الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سب پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی اشر تک یا مصطفیٰ ہن بادشاہ حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں اور انج خدا نے نال تیرے کیتا پیار سونیاں نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں اللہ جل جلالہ دی حمد اور حضور دی بارگاہ وچ درود دا ہدیہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد میری دعا ہے کہ اللہ سانو حق سے چلنے دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ بڑا بے نیاز ہے اور اللہ تعالیٰ دیاں نعمتاں میں جویں او رب بے نیاز ہے اور او کرم کرن والا ہے تو اللہ تعالیٰ نے ساڈے اُتے بڑا خاص کرم کیتا ہے۔ تسی سیانے بندے بیٹھے ہو گل نو سمجھنا ہے تو میں بس چند منٹ گل تو تھوڑی ساری بھی جڑی بھی ہے بس تساں گل نو سمجھ لینا ہے تے مقصد پورا ہو جانا ہے۔ کوئی بندہ بھی اج کل دے دور وچ بھی اپنا یار کسے نوں نہیں دیندا لے کے نہ گارا تو دیندے رہو کو پتہ لگے سنتے پہ اچھا کوئی دیندا ہے یار تے رب نوں جڑا سارا نال پیارا یار آ او ساڈے رنگے گناہگاراں نوں عطا کیتا ہے ساڈے رنگے اور حضور فرماندے نے کہ رب نے تانوں میری واسطے تے مینوں تہاڈی واسطے چن لیا گل دی ونڈ لو نا اللہ دی ڈھیر ساریاں نعمتاں نے جڑا اسی سارے کھانا کھانے ہاں اور اس کھانا کھان دے دوران پتہ نہیں کنیاں اللہ دیاں نعمتاں نے اسی ہاتھ نال پھڑی دے بھی نعمت ہے ہاتھ چیک کردے نے بھی نعمت ہے اکھ نعمت ہے نک نعمت ہے ہونٹ نعمت نے زبان نعمت ہے اگر بندہ سانس لیندا ہے نا شیخ صاحب فرماندے نے بندہ اگر سانس لیندا ہے تو ایک دفعہ سانس اندر لیندا ہے دوسری دفعہ باہر نکالدا ہے تو دونوں دفعہ اللہ دی نعمت ہے جے اندر دا اندر رہ جائے مڑ بھی موگی تجھے باہر رہ جاوے تو مڑ بھی موگی تو ایک ساہ دے وچ اللہ دیاں دو نعمتاں بڑیاں ڈھیر ساریاں نے لیکن رب دی قدرت جڑی ڈھیر ساری وڈا جویں سمجھو نا تسی کہ وڈا جڑا لال آ جڑا سارا نالوں قیمتی ناگا او رب سانو عطا کیتا ہے اور
اس واسطے ہی اسی رب دا شکر ادا کرنے مالکا تیرا شکر ہے تو سانو اپنا یار دیتا ہے. سمجھ آئیے گل کہ نہیں؟ کیونکہ جڑے نسلی ہوندے نے او جڑے احسان کرن انہاں دا شکریہ ادا کردے. سمجھ آئیے؟ اور پھر ایویں جی گل نہیں بے نسل جڑے ہون او شکر ادا نہیں کردے، وہ احسان بھول جاندے. جڑے نسل والے ہون او نہیں بھولدے. مڑ کوئی عام ہوندا کوئی نکی جی شے ہوندی تے بندہ چپ کر جاندا. نکی جی شے نہیں، نکی جی ذات نہیں. رب سانو وہ عطا کیتا ہے جڑا رب نو سارے نالوں پیارا. تو اس گل دا پتہ ہے بھئی حضور سرکار آخر تک کیوں آئے بنے پیڑا نہیں تے آخر تک کیوں آئے؟ اور بھی وجوہات ہو سن. ایک میں پڑھیے کہ یہ جب سوال کیتا گیا تو پتہ ہے کیوں حضور آخر تے آئے؟ ان دی وجہ ہے کہ جویں پچھلیاں امتاں گزر گئیاں، پچھلیاں امتاں گزریاں نے تے انہاں امتاں دے ہن بندے گلا کر لیندے نے کہ فلانا جڑا ہے او نبی دی امت سی تے او اے گناہ کردی آئی. رب نو تہاڈا گلا بھی وارا نہیں، رب نو تہاڈا گلا بھی وارا نہیں. رب آکھیا ساریاں تو اینڈ تے گلنا اے تو بعد تو مڑاونا ہی کسے نے. مڑ گناہگار تو ہونا ہی ہونا انہیں نا، لیکن انہاں تو بعد کوئی نہ آوے تاکہ میرے یار دی امت دا کوئی گلا بھی نہ کرے. سمجھ آئیے گل بھی کہ نہیں؟ حضور سرکار دے صدقے یہ سانو ساڈے تک ساریاں امتاں آئیاں، سانو ساریاں امتاں دا سردار بنایا گیا. تے وجہ کی مرسان تا پھول کوئی نہیں نہ جانے من لگے. وجہ آمینہ دے لال حضور دے صدقے اللہ تعالیٰ نے او جڑی جدو حشر دا دیہڑا اسی تے گناہ ڈھیر سارے ہونے نے میں ہے کہ نہ نیک تو سارے کوئی نہ ہوئے، گناہ تو کر لیندے ہاں، ڈھیر سارے گناہ ہونے نے ڈھیر سارے. تے ادوں اوکھا ویڑا ہونا ہے تے سرکار دا جدو چہرہ رب نے تکنا ہے نا، حضور زلفاں اٹھانیاں چہرے تے رب او چہرہ ویکھ کے تے اس چہرے دے صدقے ساڈے تو غضب دی نظر ٹال دینی. سمجھ آئیے کہ نہیں آئی؟ او جڑا او اوکھا ویڑا ہونا ہے نا، اس اوکھیاں سوکھیاں ہونا ہے جدو آمینہ دے لال ہونا ہے. جدو حشر دا دیہڑا ہونا ہے تے حساب تول ہونا ہے، اعمال تولنے. تے ظاہری بات ہے مڑ حسن وچ میں اپنی گل کرنا گناہگار ہاں. ساڈا جڑا او بھیڑیاں کماں والا پلڑا ہے او ذرا بھارا ہونا ہے. اول پھر ساڈا جڑا رنگ ہے او ذرا اڈیا ہونا ہے، ذرا پریشان حال ہونا ہے. تے اتوں آمینہ دے لال آنا ہے. آپ آن گے تے کرم دی نظر فرمان گے تے اللہ ان دے صدقے ساڈا دوجا بھارا کر دے. اور جنہ دے صدقے انہاں کچھ لبا ہویا ہے انہاں دا ذکر کرنا چاہیے. گلاں دے روڑیاں چ اساں پاਉਣਾ ہی نہیں. اساں بس یہ گل کرنی کہ رب ساڈے اوتے ایڈی عنایت کیتی ہے، ایڈا سوہنا یار کیتا ہے. میں ایک گل تھانوں بس اس گل تے تھانوں گل سمجھانی ہے کہ ایڈا رب دتا ہے تے کوئی بندہ کوئی تحفہ دیوے نا، کوئی بندہ کوئی تے مڑ ایڈا ودیا تحفہ دیوے تے مڑ اون دی قدر کرنی چاہیے تے اس تحفے نال پیار کرنا چاہیے. رب ایڈا وڈا تحفہ دیتا ہے تے ساڈا حق بندا ہے ساری چیزاں مال ہر چیز پیچھے کر کے ساریاں تو پہلا آمینہ دے لال نال عشق کریے. سمجھ آئیے گل کہ نہیں؟ سانو دنیا ساری ایک ہر چیز تے میانہ روی اختیار کیتی جا سکتی ہے، لیکن آمینہ دے لال نال عشق تے میانہ روی جنہ ہوندا جاوے اُنہ ہی درجہ ودا جاندا ہے. کیونکہ تے حضور سر اے جڑے سارے مولوی اسی سارے تے نات خاں تسی سارے بھی سارے جدوں دی کائنات بنی ہے تے جنہ چر کائنات رہنی ہے صدقہ حضور دا کھاندے پے ہیں کہ نہیں؟ کھاندے پے ہیں کہ نہیں؟ تے جنہ دا کھاویے مڑو انہاں نال محبت کری دیئے، انہاں نال محبت کری دیئے. جنہ دا کھائیے تے صدقہ حضور دا ساری کائنات بھی کھاندی تے اسی تے مڑ ذرا ٹکا کے پہ کھانے اور ساڈا ذرا منڈ کے بندا ہے نا. کیونکہ ساڈے بزرگاں سانوں دسیا ہے بیلیاں جے ہووے نا بندہ اصل کنا بندیاں دی اصل بے نسل ہوندی ہے. جنہ دی اصل بالکل اصل ہووے خالص ہووے نا
وہ مڑ جندا کھان ہوندے گیت گاندے ہوندا کی کردے نے گیت گاندے نے اور جیڑا نا گاوے نا ان دے بارے مڑ سمجھ لویا بھی یہ اصل نہیں کیونکہ ویلیا ساڈا تے ایمان تے گلی گلی جا کے دسنے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا حضور دے صحابی حضور سرکار کی بارگاہ تشریف لے تے عرض کیتی سونے روزہ توڑ بیٹھا کی کیتا ہے روزہ توڑیا ہے تے فرمایا تین گلاں دسیاں یا نہیں بھیا 60 روزے رکھو مسکیناں نو کھانا کھلاؤ غلام آزاد کرو سونے اے نہیں آوندیاں تاں ہی تے تیرے در تے آئے ہیں اے ساریاں نہیں آوندیاں تے نالے رب دسیا ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوک سونے اللہ آکھے سونے دے در تے جاؤ ہن موکھا ویڑا آیا تے اس یاد ہے سونے سرکار فرمایا اللہ بیٹھ جاؤ یہ نہیں آکھیا میں کی کراں میں آکھیا بیٹھ جا اچھا وہ بہ گئے پھر کوئی حضور دے صحابہ سن انہاں دے باغ کھجوراں دا سی اون دے پھل پیڑا پکیا تے حضور دی بارگاہ وچ لے گئے تے حضور فرمایا او کدے جے سوال کیتا انہاں ہاتھ کھڑا کیتا فرمایا آ کھجوراں دا ٹوکرا لے جا تے مدینے دے غریباں نو ونڈ دے روزے دا کر لواں گے ہو جا اسی کر لیں گے سرکار ہے نا انہاں ان ٹوکرا سر تے رکھیا تے دروازے تو گزرن لگے تے کری پچھو تکیا پھر سرکار دلاں دیاں جان دے جس پچھو تکیا تے سرکار نے فرمایا ہاں بھئی کی مسئلہ انہاں کہ سونے مدینے میرے تو بعد تا غریب ہے ہی کوئی نہ امینہ دے لال نے فرمایا اللہ جا لے جا آپ بھی کھا بچیاں نو بھی کھوا روزے والا جانے تے مدینے والا جانے حضرت ابو ہریرہ نالے کھاندے پے او صحابی حضور دے نالے کھاندے پے نے بچیاں نو کھلاندے نے تے نالے آندے نے سنیا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں حضرت ابو ہریرہ آپ حضور دی بارگاہ تشریف لے تے فرمایا سونیا بھوک لگی ہے سونیا بھوک لگی ہے سونیا بھوک لگی ہے حضور نے گھروں پتہ فرمایا تو پتہ لگا بھی دودھ دا ایک پیالہ ہے سرکار فرمایا جا جڑے صفہ دے چبوترے تے صحابی بیٹھے سارے نوں بلا لیا انہاں آکھیا بھی میں سوچیا بھی صحابہ تے ڈھیر سارے نے تے ہن کم کیویں حساب بن سی تے اج میں تے بھوک واوا لگی ہے لیکن انہاں آکھیا سائیاں آکھیا مڑ پورا بھی وہی کرسن سارے نوں بلا کے لے آئے حضور نے سارے پیتا ابو ہریرہ سرکار دی واری تے فرمایا ابو ہریرہ پی آپ نے ایک بار پیتا فرمایا مڑ پیتا فرمایا کری مڑ پیتا تے فرمایا اور پیا کیا سنیا تیری قسم ہن گنجائش سارے صحابہ حضور دے در تو باہر نکلے نے حضور دے گیت پہ گاندے کیوں گیت پہ گاندے واندے نے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا کیونکہ حضور سرکار آئے نے جڑیاں پہلا امتاں ہوندیاں آئیاں نا وہ گناہ کرنا تے شکلاں تبدیل ہو جاندیاں آئیاں تھوڑیاں ہوندیاں نا کوئی ساڑیاں تے نہیں ہوندیاں اوویں دیاں سونیاں راندے مولوی صاحب پیر صاحب اوویں ٹور بنی ہے تے گناہ سارے کر لیندے دروازیاں دے باہر اگلیاں دے لکھی جاندا بھی اے گناہ کیتا ہی نے تھوڑا نہیں لکھیندا تے وجہ کی ہے جانے من تھن پھل نہیں لگے صدقہ آمینہ دے لال دے مڑ بیلیا جنہ دے صدقہ اتنا کچھ ملیا ہوئے مڑ اور کوئی نہ مناوے تے نہ مناوے پر تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ ساڈے اُتے بھلا عذاب کیوں نہیں ہوندا ان دی وجہ آمینہ دے لال نے اللہ پاک قرآن فرماتے نے ماں
कान अल्लाह लियुअज़्ज़िबहुम व अंत फ़ीहिम। सोनिया इन्हां नूं अज़ाब किवें देवां ए तेरे जो होए। असियां ने होर कोई ना मनावे पर तेरा मीलाद मैं क्यों ना मनावा यार। ते हुजूर सरकार दा ए मीलाद सिर्फ ए नहीं सिर्फ नारे और ए खुशी नहीं जिवें हुजूर दस्या है उंज जिंदगी गुजारना ही असल मिलाद। हुजूर नाल इश्क करना ही ये मुहब्बत और शुक्र दी दलील है। अगर तुसी चाहते हो ना रब दा शुक्र अदा कर लवीए तो हुजूर नाल मुहब्बत करो ते आपे अदा हो जासी। और जेड़ा बंदा हुजूर सरकार नाल इश्क नहीं ना पीड़ा रखदा, अगर माल जान औलाद हुजूर तू अगे रखदा है ते वो बंदे दा ईमान कामिल नहीं। ये गल मैं हमेशा दसना, मैं ना सारा कुछ छुट जावे पर हुजूर नाल इश्क ना छड्या जाए, क्योंकि बड़ा कीमती सरमाया। और जिंदे कोले होवे तुसां सुनिया उसी वज़ू करिए जेड़े थावां जड़ियां ने वो रोशन हो जांदियां कब्र जदों फिर वो हशर च हनेरा होसी इवें है कि ना। मैं आना भी तू उस गल नूं छड्ड दे, वो गल भी ठीक है लेकिन आमीना दे लाल दा इश्क जेड़ा है ना ओनू सीने दे विच रख, कब्र दे विच आमीना दे लाल आप आ जासन दे नूरुन अला नूर हो जासी। मेरे अल्लाह हजरत अजीमुल बरकत फरमाते ने कब्र में इश्के रुख शाह कबार ले के चले अंधेरी रात सुनी थी चराग ले बेलिया। कबर औखी होनी है अंधेरे वाली होनी है पर जदों आमीना दे लाल आ जाणगे कबर सौखी हो जाएगी। हशर दा दिहाड़ा बड़ा औखा होना है कि नहीं। उन्हां बेलिया बड़े कीते होने ने, शर्मसारी भी होनी है बेलिया, बड़े बुरे अमाल ने साडे। हशर वाला दे होना है, औखा वेला होना है ते मुड़ औखे वेले च कोई काम आ जाए तो बड़ा ही प्यारा लगदा है। बेलिया साढ़े ते कम ही हुजूर आना है, उत्थे होर किसे दा ते चलनी ही नहीं। सारे अंबिया आखना है अज किसे दी मनी सकदी है ते ओ आमीना दे लाल। जदों गुलामां ते औखा वेला होवेगा कब्र च भी हुजूर आउणगे पर उनदी वास्ते शर्त है पहला तुहाडे दिल च इश्क होना जरूरी है, पहला सियाण होना जरूरी है। बेलिया हशर वाले दिन साईयां नूं पता होवे हुजूर सरकार जदों दुनिया ते कदम रखे और जदों मेराज ते जान लगे अहम जेड़े मौके है उत्थे हुजूर फरमाया सोहणिया रब्बा मेरी उम्मत, अल्लाह फरमाया सोहणिया सदके तेरे जिंदे वल तू इशारा करसे ओनू जन्नत अता करसे, ओनू जन्नत अता करसा। ते बेलिया सदका हुजूर दा उत्थे साडे वेड़े बड़ा औखा वेड़ा उसी पर आमीना दे लाल होसन रब ओदू हुजूर दा चेहरा वेखसी ते साडे ते करम हो जासी ते साडे रंगे गुनाहगारां दा बेड़ा भी पार हो जासी। ताई बेलिया सियाने लोको कबर बड़ी औखी होनी है, हशर भी औखा होना है लेकिन साडा कीदा ओढ़ कर काली कमली वो आ जाएंगे और माशर का नक्शा बदल जाएगा। ओढ़ कर वो आ जाएंगे और माशर का नक्शा जाएगा। मैं बदल से जरूर करो नास्ते जिन्हां दे दिल च इश्क होया इत्थे गल समझाण लग, सिर्फ समझाण वास्ते एक मिसाल देऊंगा क्योंकि फिर पिंड वाले बंदे तुसां गल मिसाल नाल समझ जानी है। इत्थे कोई बंदा होवे, कोई बंदा ते तुसी ओनू कॉल करो फर्स्ट टाइम ते तुसी अपना तारुफ करवाओ, कोई भी तुसी होवो ते बार बार कॉल करो, गुफ्तगू करते रहो, मामलात चलते रहन, वो बंदा फिर तुहाडा नंबर सेव कर लगे। इंज है कि ना?
ਨੰਬਰ ਸੇਵ ਹੋ ਜਾਏਗਾ। ਫਿਰ ਜਦੋਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਔਖਾ ਵੇਲਾ ਬਣਸੀ ਤੇ ਤੁਸੀਂ ਜਾਂ ਕੋਈ ਮਸਲਾ ਹੋਸੀ ਤੇ ਕਾਲ ਕਰਸੋ ਫੌਰਨ ਅਟੈਂਡ ਹੋਸੀ, ਕਿਉਂਕਿ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਸੇਵ ਹੋਣਾ। ਇਹ ਜਾਏ ਕਿ ਨਾ हुजूर नाल इश्क करो ते इश्क दा इजहार करके काल कर लिया करो, इश्क दी काल, ताकि कदी आमिना दे लाल दी रहमत जोश चावे ते माड़ियां दा नंबर भी उत्थे सेव होवे। फिर हशर दा दिहाड़ा होवे ते औखा वेला आ जावे ते उदों जनाब वाला दी काल होवे अटेंड, क्योंकि उम्मती हशर दा दिहाड़ा ते कब्र ऐसी थां ने उत्थे होर कोई पहुंच नहीं सकता, उत्थे सिर्फ आमिना दे लाल जेड़े ने ओ ही सिफारिश कर सकते हैं। और हुजूर फरमानगे, हुजूर फरमांदे ने कि मेरी उम्मत दे जितने गुनाहगार होणगे ना मैं उन्हां दी शिफात करांगा, क्योंकि निक्के निक्के गुनाह वालियां नूं तां रब उंज ही सदका हुजूर दा छड्ड देना है ना, माफियां लभ जाणियां। लेकिन जेड़े वड्डे गुनाहगार होने ने हुजूर फरमांदे ने मैं उन्हां दी शिफात करांगा ते उदन तक सिर सजदियों नहीं उठावांगा जदन तक आखिरी गुनाहगार भी दोज़ख की जन्नत च ना चला जाए। और हुजूर इशारा फरमानगे कि ऐ मेरा गुलाम है, इनू जन्नत च भेजो। मैं इत्थे गल समझो कि जन्नत लभना और दोज़ख तो छुटकारा ये एक अलग चीज है, ये तो फिर है ही है। लेकिन मैं ना मजा उदों दुबाला होवेगा जदों हुजूर आखणगे आ मेरा गुलाम है। हुजूर फरमानगे क्या है मेरा गुलाम है, इनू जन्नत च भेजो। मैं क्या जन्नत जाइए या ना जाइए वो पिछे गल है, पहला इस गल दा ही सानू बड़ा लुत्फ आ जाना है। सोहणे सानू अपना आखे ते ओ अपना अखवाण वास्ते कम अज कम दुनिया ते हुजूर दा जिक्र करते रहे। समझ आइए कि नहीं आई? क्योंकि हुजूर अगे पैकेज बड़े लाभ गए, पैकेज सानू अगे सदका हुजूर दा बड़े लभे ने कि एडी सौखी जन्नत साइयां दे सदके हो गई है ना। उंज ये नहीं मैं आंदा भी अमल ही छड़ दियो, लेकिन हुजूर दे सदका हुजूर दे सहाबी आप जा रहे सन ते हजरत उमर ने रोक के पूछा तेज जा रहे सन किधे जा रहे हो? उन्होंने फरमाया हुजूर ने मैनू फरमाया भी जा बंदियां नू दस जेड़ा कलमा मेरा पढ़ लवेगा उन्हें जन्नत लभ जाएगी। आपने रोकया तो हुजूर को गए सोहणिया ये गल ठीक है जेड़े कलमा पढ़िया उस जन्नत जाना है, पर सोहणिया इंज ना आखो ए ना अमल कोई ना करना भी लुडे जाए उवें ही छड़ बाना ते ये गल है जन्नत तो सोहणिया लभ जानी नहीं। लेकिन सानू पहला अपना आप इन्ना कर लेना चाहिए कि हशर वाले दिन हुजूर साडे वाल इशारा करके आखना है मेरा गुलाम। समझ आइए कि नहीं आई? और उनके वास्ते जरूरी है कि हुजूर नाल इश्क शामिल होवे। हुजूर दे सहाबी हुजूर नाल बड़ा डाढा इश्क करदे आ। हज़रत अबू बकर सिद्दीक हुजूर ने जदों माल हुजूर ने फरमाया ना कि माल दे इस्लाम नु जरूरत है ते हुजूर दे सहाबी हज़रत अबू बकर सिद्दीक बड़े प्यारे अदाब ने सारा माल लिया के हुजूर दी बारगाह च रख छड्या। बाकियां कोई भी जिन्नी आई हज़रत बिलाल हुजूर नाल इश्क कीता। मैं हुण दसो इश्क करोगे ते तां ही दा बिलिया फिर उन दे बदले दे विच तुहानू अजर मिलेगा ना। सरकार राजी होसन जेड़ा इश्क हज़रत बिलाल ने कीता। हुजूर हज़रत बिलाल नू जेड़े मक्के दे बच्चे आए ना वो गली गल विच रस्सी पा के गलियां च घसीटदे आए। मतलब कदर ही कोई नहीं बंदे ना समझदे, क्योंकि आप जात दे खुशी है गुलाम है। लेकिन जदों हुजूर नाल इश्क हो गया ते आमिना दे लाल ने फरमाया बिलाल तू जरा बैठ ना साइड ते तेरी चक्की मैं चलाना। आमिना दे लाल ने फरमाया चक्की मैं चलाना। हुजूर चक्की चलांदे पहले बिलाल बैठे फिर इश्क कीता मारा खादियां ते जदों मक्का फतह होया ते आमिना दे लाल ने फरमाया ले बिलाल हुण काबे दी छत दे उत्ते चढ़। सारे चौधरी थल्ले खड़े होए ने ते हज़रत बिलाल उत्ते खड़े होए ते मकाम किवें लभया है हुजूर नाल इश्क करन दी वजह ते लभदा। वे सारे चौधरी थल्ले ने ते हज़रत बिलाल उत्ते ने ते फिर अपने मुकद्दरां ते नाज पे करदे मुकद्दरां दे नाल हज़रत बिलाल फरमांदे ने क्योंकि उन्हां फिर वेख्या ना जिले उन्हां दी कदर कोई नहीं। लेकिन हुजूर दा इश्क कीता ते साईयां काबे दी छत दे उत्ते चढ़ा के फरमाया ले बिलाल इत्थे अज़ान पढ़। सोहणिया अज ताईं मुंह काबे अल करदा रहा हुण किदे करां? फरमाया हुण काबे दे काबे अल कर। अरे हो नहीं सकता कि कोई बंदा हुजूर नाल प्यार करे ते हुजूर मुल ना पाण। बड़ो लाजपाल तां नहीं ना होंदे जेड़े मुल ना पाण। हज़रत सुलेमान फारसी मैं बस मुख्तसर तुहानू गल बंड दे के जाना है। हज़रत सुलेमान फारसी आप
حضور نال محبت ہوئی جدو حضور دا چہرہ ویکھیا تے او جڑے یہودی کول غلام سن نا آپ جندے کول کم کردے آئے اس اوتھے کم کرن گئے تے چہرہ حضور دا او سامنے آیا تے پھر دل نہ لگا دل نہ لگا اور حضور دا او سیانے کیویں او ہے کہ ہاتھ کار والے تے دل یار والے ہاتھ کام وال لیکن دل جڑا ہے او سرکار وال سی عشق آ نا تے حضور سرکار کول گئے سونیا ہن رہندا نہیں ہن حضور تو بنے او جنہاں نو نہ ہوے اکثر بندے آندے نے جی اے بندے کیویں ساری ساری رات نماز پڑھدے رہندے اے تے ساری ساری رات جاگدے رہندے اے او میں سنیا او بندہ پیاندا تے جناب جویں تسی اج کل موبائل تے لگدے صبح کر چھڑدے ہو چس دے ایویں ہی او رب دے یاد وچ اور حضور دے عشق وچ اندے ماہ ہو جاندے انہاں نوں پتہ ہی نہ لگدا عشق ماں ہوئے حضور سونے فرمایا جا انہوں آگ تیرا مول لاوے اسی خریدنا ہے جا تیرا یعنی کدے مقدرہ والے انہیں جنہ دا مول سائیاں آکھیا لواؤ بھی اسے خریدنا ہے انہوں مول لوایا اس آکھیا بھی ہے میرا باغ ہے تے اندے وچ کھجوراں لا دے تے کھجوراں لگ جان اگ جان پھل ہو جائے پک جائے لا کے دے جا انہوں نے پتا تیرا سال 14 لگ دن کھجور نو جوان ہوندے ہاں پھل لگدے انہاں کھیت کم سہ لگنا ہے حضور کول گئے فرمایا ہاں سونے اس بڑیاں ڈاڈیاں شرطاں رکھیں فرمایا دس تے صحیح جدوں دسیا تے فرمایا تے کم ہی کوئی نہیں یا تو کھیت تیار کر تے گٹھلیاں لے آویں اسی آ کے تیریاں کھجوراں لاواں انہاں جا کے کھیت تیار کیتی کھیت تیار کیتی تے آمینہ دے لال گئے او پتہ اج کل دے پیراں نوں انجا کی کہا جی ذرا لاویا تے موڑ بگو ریاکشن لیکن وہ آمینہ دے لال ہے پیران دے پیر حضور گئے نے تے اپنے غلام دیا کھجوراں پہ لانے ایہی بلیا مڑتائیں یسیاں دیا حضور لاجپال نے بڑی کمال دی ترجمانی کی حضور کھجوراں پہ لانے نے تے شاعر کہندے تیریاں تک کے اداواں میں سونا مرید ہو گئی تیریاں تک کے اداواں سرکار ویکھو نا او جنوں رب عرشاں تے بلاوے تے آکھے سونیا نالین وی نہ لا سنے جوڑیاں عرشاں تے آ او لاجپال تے کریم آقا اپنے غلام دیاں کھجوراں پہ لاندے تاں ہی فرماندے نے تیریاں تک کے اداواں میں سونا مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی میری حج اکبری تیری دید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں اور حضور سرکار اے میں آنا کہ تسی عشق کرو تاکہ حضور لاجپال تا مڑھے نہیں بڑے نا تسی تھوڑا سارا بھی عشق کیتا تے سائیاں بدلا بڑا وڈا عطا کردا دنیا داراں دے عشق وچ کچھ نہیں لبدا تے جے آمینہ دے لال نال عشق کریے تے مڑ رب عزتاں نال نواز چھڑدا سمجھ آئیے گل کہ نہیں یہی گل میں یہی تھانوں سمجھانا ہے گل کہ عشق حضور نال کرو آمینہ دے لال لاجپال بڑے نے تو ہاتھ پورا نام ہی ہویا کوشش بھی کیتے ہوئے تے سائیں قبول فرما کے نواز دین اور میری دعا ہے کہ اللہ تعالیٰ تھانوں اور مینوں حضور دا سچا عشق نصیب فرمائے اور سانو ساریاں نو آمینہ دے لال دا غلام بننے کی توفیق عطا فرمائے اور ہر چیز پیچھے رہ جائے اور حضور دا عشق ہمیشہ مردیاں تائیں تاں بھی ساڈے دلاں وچ حضور دا عشق ہوے تے قبر وچ اٹھیے عشق ہوے حشر وچ اٹھیے تاں بھی آمینہ دے لال دا عشق ہوے اللہ تعالیٰ تھانوں تے مینوں حضور دا سچا عاشق بناوے واخر دعوانا الحمدللہ